جنہ ویکھ لیا او بول دے نہیں ہر صحابی نبی جنتی جنتی نبی دے دیدار دا مشتاق ہے کما الذین انعم اللہ خلا کے عالم نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ اللہ تبارک و تعالیٰ نے ایمان والیاں نوں دعوت دیتی ہے، ایمان والیاں دے نال خطاب کیتا ہے، ایمان والیاں دے نال کلام فرمایا یا ایھا الذین آمنوا، اے وہ لوگوں جو ایمان لے کر آئے ہو، اے وہ لوگوں جو ایمان لے کر آئے ہو، اطیعوا اللہ، اللہ کی اطاعت کرو، اللہ کی فرما برداری کرو، وَأَطِيعُوا الرَّسُولَ، اور اس کے رسول صلی اللہ علیہ وسلم کی فرما برداری کرو۔ یہ میں عام سادہ یا ترجمہ آپ حضرات کی خدمت اندر پیش کیتا ہے کہ اللہ دی اطاعت کرنی ہے تے نہ رسول اللہ دی اطاعت کرنی ہے۔ اللہ دی اطاعت اس ویلے قابل قبول ہوئے گی جدوں اللہ دی اطاعت دے وچ رسول اللہ دی اطاعت ہوئے۔ کلا بندہ اللہ نو منے تاں بھی بیڑا پار نہیں، کلا بندہ رسول نو منے تے بھیجن والے خدا نو نہ منے تاں بھی بیڑا پار نہیں۔ دونوں نو منن دا نتیجہ یہ ہے کہ انسان نجات حاصل کرتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا اللہ دی اطاعت کرنی ہے، اور اللہ کی یہ فرمایا لیس کمثلہ شیء، اللہ دی اطاعت اس گلوں کرنی ہے، اللہ دی فرما برداری اس وجہ تو کرنی ہے کہ اللہ ورگی کائنات اندر کوئی شے کوئی نہیں، اللہ وحدہ لا شریک ہے، اللہ بے مثل تے بے مثال ہے، اللہ ورگا کائنات اندر کوئی نہیں۔ اور یہ جتوں آپ آغاز کر رہے ہیں، میں ایتھے انشاءاللہ چند منٹ کے بعد اپنے آغاز مکمل کرنا ہے کہ اللہ ورگا بھی کوئی نہیں، تے جس نو اللہ نے بھیجیا ہے، بے مثل نے بھیجیا ہے، وہ بھیجیا گیا رسول اس ورگا بھی کائنات اندر کوئی نہیں۔ تو جدوں انہاں ورگا ہے ہی کوئی نہیں، بندہ ہمیشہ اس بندے دے نال چلنا ہے جن دے نال چلن دے وچ بندے دا قد بڑا ہو جائے، بندے دی عزت اضافہ ہوئے، بندے دے وقار وچ اضافہ ہوئے۔ تیرے تے میرے نبی نے ارشاد فرمایا یار جڑے نا یار یاراں دے دین کی ہوندے نے، یعنی یار دے مقام دا پتہ کرنا ہوئے نا کہ یار کنے پہچان والا ہے کہ ان دا مقام کی، فرمایا یار دے یار نو ویکھو جہو جا او ہوئے گا او جو ہوئے گا۔ تو جس نے جس نال محبت کیتی المرء مع من احب، فرمایا جس نال آدمی محبت کردا ہے اسی دے نال ہی کر قیامت دل دن ہوئے گا۔ جس بندہ محبت اللہ دے رسول دے نال کرے تے اللہ دے نال کرے پھر اس دا مقام کی ہوئے گا۔ اللہ تبارک و تعالیٰ نے ہر ایمان والے نے حکم فرمایا ہے، ہر مسلمان دے دل دی تمنا ہے، ہر مسلمان دے دل دی آرزو ہے کہ صاحب عرفان ہو جائے، صاحب ایقان ہو جائے، ہر ایک دی تمنا، اور ہر ایک دی تمنا کہ محبوبیت یزدان نصیب ہو جائے، اس میں لقاء رحمان نصیب ہو جائے۔ رب فرماندا ہے اگر میری محبوبیت میں جانا چاہتے ہو، اگر لقاء رحمان دا مصداق بننا چاہتے ہو، فرمایا پھر ایکو ہی گل ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، فرمایا اے ساریاں چیزاں تانوں مل سکدیاں نے اگر مدینے والا تانوں مل گیا، اگر میرا محبوب تانوں مل گیا پھر تانوں سارا کچھ مل گیا، اگر میرا محبوب تانوں نہ ملیا پھر کچھ بھی نہ ملیا۔ قل ان کنتم تحبون اللہ، اس آیت دی روشنی دے اندر اس دے شان نزول تفسیر روح البیان دے وچ علامہ اسماعیل حقی رحمۃ اللہ تعالی علیہ بڑے بڑے امام نے، بڑا بڑا عالم دین گزرے، علامہ اسماعیل حقی آپ بیان فرماندے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کعب بن اشرف ایک لعنتی سی، گستاخ رسول سی، اس نے اور اس کے ساتھیوں نے دعوت دیتی کہ میں اللہ کا رسول ہاں، میری پیروی کرو تے کامیاب ہو جاؤ گے۔ کس نے کیا؟ کعب بن اشرف، جس کے قتل دا واقعہ بخاری شریف کے اندر موجود ہے۔
کعب بن اشرف نے جو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک کلام سنیا تے کہن لگیا نحن ابناء اللہ واحباؤہ، کہنے لگے تسی کہہ رہے ہو کہ اسی تواڈے مگر چلیے تے اللہ دے برگزیدہ بندے بن جاواں گے، کہنے لگے نا نعوذ باللہ من ذالک، اسی پہلے ہی اللہ دے بڑے برگزیدہ ہاں، اور جملہ بدلتا نحن ابناء اللہ، کہنے لگے اسی اللہ دے پتر ہاں، نعوذ باللہ من ذالک، نقل کفر نباشد۔ جدو پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے اس کو اسلام دی دعوت دیتی، اس نے منہ پھیریا، روح گردانی کیتی، پیٹھ پھیری، اللہ تبارک و تعالیٰ دی پیارے محبوب دی پاک بارگاہ میں گستاخی کیتی، کہنے لگے اسی اللہ دے محبوب ہاں، فوراً جبریل رب دا پیغام لے کے رسول اللہ دی بارگاہ جا ہو گیا، آ کے کہنے لگے محبوبہ سائیاں رب پیا فرمانا ہے تسی اعلان کرو قل ان کنتم تحبون اللہ، اگر تسی کہندے ہو اسی اللہ دے نال پیار کرنے ہیں، اللہ ساڈے نال پیار کردا ہے، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، فرمایا تواڈے منہ دیاں گلاں نے تسی اپنی زبان دے نال گلاں کری جا رہے ہو، نانا اگر تواڈی اے جناب من گل دے اندر صداقت ہے تسی اللہ دے محبوب ہو، فرمایا پھر ایک کوئی گل نے فاتبعونی، پھر میں محمد دے پیچھے چلو صلی اللہ علیہ وسلم، فرمایا اگر چاہتے ہو اللہ بھی تانوں اپنا محبوب بنا لوے، اللہ بھی تواڈے نال پیار کرے، فرمایا اور صف کوئی نہیں، محمد عربی دی صف دے اندر آ کے کھڑے ہو جاؤ، اللہ تواڈے نال بھی پیار کرے گا۔ اگر تسی آکھو کہ اسی اللہ دے محبوب ہاں، اللہ دے پیارے ہاں، فرمایا لانا تواڈے کہن دے نال گلاں نہیں بڑھدیاں، فرمایا محمد عربی صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ وچ آ جاؤ گے اللہ تواڈے نال پیار کرے گا، کائنات دی ہر چیز چھڈ کے نبی دے در تے آؤ گے، رسول اللہ علیہ الصلوۃ والسلام دے در تے آؤ گے، پھر ہوئے گا کہ پھر تانوں در در تے جان دی لوڑ نہیں پے گی، کیونکہ با خدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر، با خدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر، جو وہاں سے ہو یہیں آ کے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں۔ اللہ فرماندے پہلے اگر تسی چاہتے ہو کہ رب تواڈے نال پیار کرے، ایک کوئی گل ہے نبی دے در تے آؤ، رسول اللہ دے در تے آؤ گے، ملے گا کی فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ فرمایا اگر تسی اللہ دے رسول دی اطاعت کرو گے، نبی دے در تے بھکاری بن کے بیٹھ جاؤ گے، فرمایا ہوئے گا کہ اللہ تانوں جنت عطا کرے گا، ایسا جنت عطا کرے گا، خالدین فیہا، ہمیشہ لئی اس جنت کے اندر رہو گے، فرمایا کامیابی بھی ایسے چیز نہ ہے کہ اللہ تانوں اپنے حبیب دا در دے پھر اس در دے صدقے اپنی جنت عطا کرے۔ ہاں جی وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ، سورہ احزاب دا آخری رکوع 22واں سپارہ، اللہ کے عالم پہ فرمانا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا، فرمایا اگر تسی میرے رسول دی پیروی کر لئی، اے ماڑی موٹی گل ہے، بڑے شان دی گل ہے، اے بڑیاں کامیابیاں دی گل ہے، جس گل نوں رب آپ آکھے ماڑی موٹی گل نہیں، صدقے جاواں پتہ نہیں کتنی بڑی بات ہوئے گی، جس رب آپ فرماوے میرے محبوب دا در عام در نہیں، اس در تے آئے گا، جنہوں آگے تو سے منہ جھکائیں گا، پھر ہوئے گا کہ فرمایا تو کامیاب ہو جائیں گا۔ حضرت ابو سعید رضی اللہ تعالیٰ عنہ نماز پہ پڑھ دیں، میرے نبی نے آواز دی، میرے نبی نے بلائے، ابو سعید نے جلدی جلدی نماز پوری کی تھی، صحابی رسول نماز پوری کر کے لجپال آقا دی خدمت کے اندر حاضر ہو گئے، لبیک یا رسول اللہ، اے اللہ کے رسول غلام حاضر جے، میرے نبی نے پوچھا آنٹ دیر کیوں لگی، صحابی رسول کہنے لگے یا رسول اللہ میں نماز پہ پڑھدا سا، اس وجہ تو دیر ہو گئی، اللہ کے نبی فرمایا تو رب دا قرآن نہیں پڑھیا، میرے رب نے میری شانہ کی بیان کی تھی،
کیتیاں میرا رب فرماندا استجیبوا للہ وللرسول میرے رب نے قرآن وچ بیان فرمایا ہے جدوں اللہ دا رسول تانوں آواز دے سارا کچھ چھڑ دے گو نبی دی بارگاہ حاضر ہو جاؤ کیوں نماز والا تانوں تو ملے گا جدوں تانوں محبوب میرا مل جائے گا اسے واسطے فرمایا تیرے تے میرے نبی دا فرمانے علی شان فرمایا میری ساری امت جنت کے اندر جائے گی سوائے منکراں دے صحابی رسول کہنے لگے یا رسول اللہ منکر کون ہے فرمایا جنہاں نے میرا فرمان سنیا میری اطاعت کی تھی او میرے منن والے جنت کے اندر جان گے تے جنہاں کو میرا پیغام پہنچا پھر میں نے مننی نہیں فرمایا او منکر نے جہنم میں جان گے رسول اللہ دا پیغام ساڈے تک پہنچے پھر ساڈے تے لازم ہو جاندا ہے کہ اسی رسول اللہ دی گل منیے کائنات دیاں گلاں نوں چھڑ دئیے سارا کچھ چھوڑ کے رسول اللہ دی گل مننی ہے نبی دا فرمان مننا ہے نبی دے فرمان دے مقابلے جڑا وڈا مرضی کسے بندے دی گل آ جائے او گل رد کر دینی ہے دیوار چٹ کے مار دینی ہے آمینہ دے لال دا فرمان اکھاں تے لا لینا حضرت صحابہ رضی اللہ تعالیٰ عنہ کیوں گلا کر رہے ہیں رسول اللہ دیاں نبی دی اطاعت دیاں حضرت صحابان رضی اللہ تعالیٰ عنہ بڑا افسردہ چہرہ ہے چہرے دا رنگ فق ہو گیا تیرے تے میرے نبی نے پوچھا صحابان کی گل ہے بڑا پریشان ہے یا رسول اللہ ایک گل ہے جڑی بڑی پریشان کر رہی ہے تیرے تے میرے نبی فرمایا دس کی گل ہے سوال کر تینوں جواب دیواں تو مانگ تینوں عطا کراں سبحان اللہ تیری پریشانی کی ہے مینوں دس آمینہ دے لال نے جدوں پوچھیا صحابان دس تیری پریشانی کی حضرت صحابان رضی اللہ تعالیٰ عنہ رو کے عرض کرنے لگے محبوبہ سائیاں دنیا دے اندر جدوں بھی میرا جی کردا ہے میں آنا تہاڈا دیدار کر لینا آئے فجر ویلے دیدار زور ویلے بھی دیدار عصر ویلے دیدار مغرب ویلے دیدار عشاء ویلے بھی دیدار سارا دن محبوبہ تیرا دیدار کرنے ہو آقا جدوں جی کردا ہے تہاڈا دیدار کرنے ہو تے جدوں جنت دے اندر جاواں گے ساڈا یقین تے ایمان نبی دا ہر صحابی جنت دے اندر جائے گا ساڈا عقیدہ ہے ہر صحابی نبی جنتی جنتی سارے ایک دفعہ بولو ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی جنتی جنتی میرے نبی دنیا دے بیٹھ کے جنت ونڈن والے نے میرے نبی فرماندے نے ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ میرے نبی فرما رہے ہیں حضرت صحابان کہندے نے آقا جنت اندر چلے جاواں گے لیکن جے تہاڈا مقام ہوئے گا اے غریباں نوں تے نہیں نہ ملنا اسی تہاڈا دیدار کیویں کران گے تسی اعلی مقام تے ہوگے ہاں اقیم الصلاۃ لدلوک الشمس الى وسط الليل وقرآن الفجر ان قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى رب فرمانا پہ آسا این بعثک ربک محبوبہ دن دور نہیں جدوں میں تانوں مقام محمود تے فائد کرنے والا تے صحابی رسول حضرت صحابان کہنے لگے آقا جدوں تہاڈا مقام اتنا اونچا ہوئے گا سانوں غریباں نوں تہاڈا دیدار کرنوں نہیں ملے گا صدقے جاواں صحابی رسول دے عقیدے تو جنت دے وچ جا کے بھی نبی دے دیدار دا مشتاق ہے جنہاں نے ویکھیا نہیں انہاں نوں کی پتا جڑے مہر مراد حقیقت دے او راہ حقیقت کھول دے نہیں جنہاں ویکھیا نہیں او کرن گلاں جنہاں ویکھ لیا بول دے نہیں کہنے نے جنت مل جائے صحابی رسول دا عقیدہ ہے اے ساڈا سنیاں دا بھی عقیدہ اسی کہنے اللہ جنت بھی دے جنت دا مالک بھی دے اللہ جدوں صحابی رسول نے گل کیتی آقا جنت دے وچ جاواں گے تہاڈا دیدار نہیں
تسی اچھے مقام تے کمی تھلے مقام دے آقا بنے گا کی فوراں جبریل قرآن لے کے نازل ہویا رب العالمین فرمایا اے میں نبی اپنی امت میں اعلان کر دے انہوں کو پریشان نہ ہو وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ سبحان اللہ بول رہے قرآن پہ پڑھتا ہے رب کا فرمان پہ پڑھنا رب کہتا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ محبوب دے منن والے بھی اسے جگہ تے محبوبہ اے ہویا کی فرمایا وحسن اولئک رفیقا اے رب دا قرآن رب اعلان پہ کر رہا ہے جدو میرے یار دے کول جاؤگے جنت بھی ملے گی جنت والا بھی مل جائے گا اس تو اونچا مقام ہی کوئی نہیں دے اسے واسطے رب اعلان کر رہا ہے وہ لوگوں میرے نبی دی گل من لو میرے نبی دے پیچھے چلو میرے نبی دی اتباع کرو میرے نبی نو فالو کرو یا اللہ جو فالو کرانگے ہوئے گا کی فرمایا جنات تجری من تحتها الانہار پھر جنتاں عطا کرانگا جنہاں دے تھلے نہراں چلنی ہونگیاں جڑا منہ پھرے جڑا منہ موڑ لوے جڑا کے پاس جی گالی کوئی نہیں فرمایا نانا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا رب فرماندا ہے جدوں میرا رسول تواڈے کولے وعدے پیغام لے کے آ گیا میرا نبی حق دا راستہ تواڈے تے وعدے کر دے پھر تواڈے واسطے جائز نہیں میرے نبی دا راہ چھڈ کے غیراں دے راہ تے چلو پھر میرے نبی دا دار نہیں جے چھڑنا یا اللہ اگر غلطی ہو گئی رب فرمانا نا اے غلطی نہ کرنا جس نے اے غلطی کر لئی نولی ما تولا اگر غلطی کرے گا منہ موڑے گا میرے نبی دا دار چھڈ کے جائے گا فرمایا منہ موڑ دیواں گا نولی ما تولا ونصلی جہنم چک کے جہنم میں وچ ماراں گا وسات مسیرا یاد رکھ جہنم عام نہیں بڑی سخت جگہ ہے وہ ٹھکانہ چنگا کوئی نہیں اس واسطے فرمایا میرے نبی دے در تے آؤ جی میں رمضان المبارک دے وچ اللہ دے در تے آئے جی ہمیں پھر رمضان تو بعد بھی اللہ دے گھر نو آباد کرو فرمایا ہوئے گا کہ رب العالمین فرماتا ہے تو میرے گھر نو آباد کریں گا میں رب تیری قبر بھی روشن کراں تیرا گھر بھی آباد کراں تو آیا نہ درتے کیوں بد نصیبہ ہزاراں رنگاں وچ رنگے دے محمد دوبارہ پڑھنا نشے تو جس نہیں ہے سمجھ نہیں آ رہی تو آیا نہ درتے کیوں بد نصیبہ ہزاراں رنگاں وچ رنگے دے محمد صلی اللہ علیہ وسلم وہ اسی پہ انسان دے در کنار رہ گئے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے نال پہ جاندے میرے نبی قضائے حاجت واسطے چلے صحابی رسولت کر محبوبہ میں لاڑا ہوں میرے نبی فرمایا نہیں جابر تو کھڑا ہو جا حضرت جابر کھڑے ہو گئے میرے نبی چلنے مقام تے پہنچے نے چٹیاں میدان حضرت جابر پہ بیان کر لیں اور ویکھنا اسی انسان ہو کے محبوب دا در چھڑ دیں نا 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 اسے نہیں در چھڑنا لمے پینڈے پاولا کوئی یار دی گل سنا ملا حضرت جابر کھڑے ہو گئے فرماندے نے چٹیل میدان ہے دونوں کناریاں تے دو درخت نے میرے نبی قضائے حاجت
کے آئے، وہ لان تو بغیر ہی چل کے آ گئے. جب وہاں گئے میرے نبی نے جناب مرقدہ حاجت فرمائی. حضرت جابر عرض کر دینے محبوبہ سائیں ایک ہی تو میرے نبی نے کی فرمایا ایسے کہ سلم. حضرت جابر کہنے زبان اقدس جو نبی پاک بولے نہیں، تکلم نہیں فرمایا. میرے نبی نے اپنے سر مبارک نو ہلایا ہے، اس سر مبارک نو جس دیا قسمہ رب اٹھانا ہے، جس دے واللہ دیا زلفوں نے جس زلفاں تے تیل لگے رب قرآن بناوے. میرے نبی نے اس طریقے دے نال سر مبارک ہلایا. سجے والا درخت سجی جگہ تے چلا گیا، کھبے والا درخت کھبی جگہ تے چلا گیا. حضرت جابر اس طریقے نال دیکھی جا رہے ہیں ایک ہی ہے. میرے نبی فرمایا یا جابر حل رأیت مقامی. جابر گل کوئی نہیں، اللہ نے اس کو نیچیاں میں نشانہ عطا کی دیا. یہ تو گل ہی کوئی نہیں. اعرابی میرے نبی دی پاک بارگاہ دے ناراض ہویا، آگے کہنے لگا محبوبہ میں ایمان لے کے آواں لیکن گل ہے او درخت آوے تے گواہی دے تسی اللہ دے رسول ہو. میرے نبی فرمایا میں نہیں، تو جا. متا کوئی آکے کہ رسول اللہ گئے سن تاں کر کے آ گیا. فرمایا نہیں میں نہیں جانا، ایت نہیں نا شانہ دار ہوڑ گیا سن. فرمایا تو جا. اڑے ایمان لے آندا نہیں، حالت کفر اچے تے میرے نبی فرمانا کافر بھی ہوئے بس جا کے آمنہ دے لاتا نام لے دے پتہ لگ جائے گا. تے اعرابی چل آیا درخت دے کوڑ آیا، آگے کہنے لگا چل بھئی تینوں اللہ دا رسول پہ بولانا ہے. سبحان اللہ. رابی بیان کر دے درخت سجے ہی لیا کھبے ہی لیا زمین نو چیر دے آیا نبی پاک دی خدمت دے اندر آیا حتی وقفت بین یدی رسول اللہ. تیرے تے میرے نبی دے سامنے آ کے کھڑا ہو گیا. آئے کھڑا آیا جھکے تے آ کے پتہ کی کہنا ہے السلام علیکہ یا رسول اللہ. کتھے لکھے ہیں سلام؟ میں کہا درخت بھی پڑھ دینے سلام. میرے نبی پہ فرما دینے جدو میں جس رات اللہ نے میں دنیا تے بھیجیا جڑا پتھر مکے دا میرے تے درود پڑھ رہا سی میں محمد حسن دی پہچان چلے نہیں. جس رات دنیا تے آئے اس رات جنا پتھرہ کلمہ پڑھیا درود پڑھیا نبی دی ذات سلام بھیجیا. میرے نبی فرما دینے میں انہاں نو جاننا دس جے میرے محبوب انہاں سلام بھیجن والے نو جان دینے. سجد جب میں درخت آیا فقالت السلام علیکہ یا رسول اللہ. آ کے سلام کر رہا ہے کہنا اللہ دے رسول تواڈے تے سلام ہوئے، اللہ دے رسول تواڈے تے سلام ہوئے. تے میں گواہی دینا انکا رسول اللہ، میں گواہی دینا کہ اللہ دے سچے رسول ہو. تے میرے نبی نے فرمایا جا تو چلا جا تیرا کام ہو گیا. جدو گیا نا درخت واپس ہے ہن اعرابی کی کہنے لگا یا رسول اللہ میرا جی کردا ہے ہن میں پہلے تانوں سجدہ کراں. میرے نبی فرمایا نا نا چلیا سجدہ مینوں نہیں، سجدہ اس دی ذات نو جس نے مینوں دنیا تے محمد بنا کے بھیجیا، جس دا میں نبی بن کے آیا. فرمایا سجدہ اس دی ذات نو ہے. تے اس صحابی رسول کی کہنے لگا فقال الاعرابی فاذن لی. اے اللہ دے رسول پھر مینوں اجازت دیو میں تواڈے ہاتھ بھی چوماں تواڈے پیر بھی چوماں تاکہ میرا بخت بلند ہو جائے. میرے نبی نے اجازت دیتی. اجازت جو دیتی ہے صحابی رسول نے پیر چومے ہاتھ بھی چومے نے. جدو بندہ پیر چومدا ہے تے کنا جھکدا ہے؟ کھڑے ہو کے پیر چومے جاندے پیر کھڑے ہو کے چومے نے لمیاں پے کے گوڑے زمین تے لا کے سر نو جھکا کے. رب فرماتا لگو اگر اس طرح چاہی دیا نے پھر در در تے نہیں جانا میرے نبی دے در تے آنا. آج وہ صحابی دیاں سیاں گلاں کیوں کر دے پیا؟ کیونکہ اس نے سر نو اپنے محبوب دے قدماں دے وچ جھکا دیتا. ایک کائنات ساری اللہ کے اللہ دے رسول لیے. پھر اسے واسطے رب فرمایا لوگو جتوں میں گل آغاز کیتا کہ میرے ورگا بھی کوئی نہیں لیسا کمثلی شیء. فرمایا میرے ورگا بھی کوئی نہیں تے میرے محبوب ورگا بھی کوئی نہیں. رب فرماتا میرے ورگا کوئی نہیں. کہ میرے نبی نے جدوں سومے وصال رکھے یعنی لگاتار روزے رکھے نا تے صحابہ نے نہ رکھنا شروع کر دیتے.
تھوڑے کہ دن لگے نا یہ صحابہ کمزور ہونے لگ پے میرے نبی نے پوچھا تانوں کی گل تسی کمزور تے جاندے ہو یا رسول اللہ تسی روزے رکھ دے پے ہو اسیاں کہ اسی بھی رکھ لئیے میرے نبی فرمایا او میرے صحابہ کم بڑا چنگا پہ کر دے میری اتباع پہ کر دے لیکن تانوں پتہ نہیں ایکم مثلی تسی میرے ورگے نہیں رب فرماتا ہے تسی میرے ورگے نہیں میرے نبی پہ فرمانا نے ایکم مثلی کیڑا تواڈے وچوں میرے ورگا آقا کی گل ہے فرمایا تانوں پتہ نہیں میں روزے وچ بھی ہوواں میرا رب مینوں کھلاندا بھی ہے میرا رب مینوں پلاندا بھی ہے اس ساتھ جناب من اس ورگا مسجود کوئی نہیں میرے نبی ورگا ساجد کوئی نہیں میرے رب ورگا معبود کوئی نہیں میرے نبی ورگا عابد کوئی نہیں اس ورگا محمود کوئی نہیں میرے نبی ورگا حامد کوئی نہیں او بے مثل تے بے مثال ہے اے بھی بے مثل تے بے مثال ہے پھر مننا پائے گا موتی میرے رب جیسا کوئی نہیں قاسم میرے نبی جیسا کوئی نہیں رب العالمین میرا اللہ ہے رحمت للعالمین میرا نبی ہے جتوں تک خدا دی خدائی ہے اتوں تک مصطفیٰ دی مصطفیٰ ہے مشرق والے میں رب اگر میرا اللہ کہ مشرق والے میں نبی میرا نبی اگر مغرب والے میں رب میرا اللہ مغرب والے میں نبی میرا نبی جنوب شمال جناب مال سارے میں رب میرا اللہ یہ سارے میں نبی میرا نبی پھر مننا پائے گا سمندر ہوئے خشکی ہوئے بر تر شجر سمر ہر چیز تے رب دی حکومت ہے جس تے رب دی حکومت ہے اس جگہ تے نبی دی نبوت ہے جو جبریل دا رب ہے میرا نبی جبریل دا نبی او میکائیل دا رب ہے میرا نبی میکائیل دا نبی او اسرافیل دا رب ہے میرا نبی اسرافیل دا نبی او اسرائیل دا رب میرا نبی اسرائیل دا نبی جتوں تک کبریا دی اتوں تک مصطفی سنے مصطفیٰ دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اے مکمل ہو گیا آخری گل کراں شاعر نے ترجمانی کی تھی بڑی خوب ترجمانی کی تھی کہندے اتوں تک کبریا